ہتھ چا کے داد دیندے رہے نیں، اللہ انہاں دے ہتھاں نوں سلامت رکھے۔ تے جیہڑا ہتھ اچا نہیں کر سکیا، اے پنجہ اچا کر کے سبحان اللہ کہنی ہے تاکہ پتہ لگے سارے پنج تن دے منن والے بیٹھے نیں۔ میں دسدا ہونا، ایہہ گل میں تسلیم کردا ہونا کہ مفتی صاحب کولوں میں جملہ سنیا سی، کیونکہ ہر جمعہ انہاں دے پچھے پڑھنے آں۔ انہاں اک جمعے تے جملہ دتا سی، تے میں پاکستان اور پاکستان توں باہر وی کئی ملکاں وچ میں جملہ سنایا ہے۔ اے پنجہ اچا کر کے، مفتی صاحب فرما رہے سن، پنجہ اچا کر کے او بندہ بولدا ہے جیہدے سینے وچ پنج تن دی محبت ہووے۔ تے قاری حق نواز صاحب، پیر فدا صاحب اور قبلہ پیر مقبول شاہ صاحب، اے میں دسنا چاہنا، 552 والیاں، تہانوں تاں دوویں پنجے اچے کرنا چاہیدے نیں، کیونکہ تہاڈے پنڈ دو واری پنج پنج ہوندا ہے۔ تے اج ویسے وی تاریخ وی 5 ہے تے مہینہ وی پنجواں ہے۔ تے اسی سارے پنج تن دے منن والے آں۔ تے ساڈے پنجاب دے دریا وی پنج نیں، تے جے پڑھنے آں تے مڑ فرض نمازاں وی پنج نیں۔ اسی سارے پنج تن دے منن والے آں تے ثابت کرنا ہے کہ اسی پنج تن دے غلام آں۔ تے جیہڑا پنج تن دا غلام ہے، اوہنوں ساگر چشتی دا سلام ہے۔ تے جیہڑا مفتی صاحب نے جملہ دتا ہے، اس جملے توں بعد جیہڑا چپ رہوے، یا گونگا ہے تے یا بولن واسطے آیا ہی نہیں ہے۔ مفتی صاحب فرماندے سن، جیہڑا پنج تن دے ناں تے نہ بولے، میں کہندا ہونا، آ نہ بولن والیا شرم تے کر، آ شرم تے کر، جدوں روٹی کھاویں غور تے کر، اے لقمے لقمے تے پنجاں دا محتاج ہے۔ لقمہ لقمہ، لقمہ لقمہ، لقمہ لقمہ پنج تن دے ناں دا کھا کے کوئی سبحان اللہ نہ بولے تے اوہدے نصیب نیں۔ قاری حق نواز صاحب سوہنی گل کیتی، 500 دے کے آہندے نیں، اے پنج تن دے ناں دا پنجاں والا ای۔ سبحان اللہ۔ تے تسی سبحان اللہ نہیں، پنجہ چک کے کہہ رہے، اک واری ذرا ہتھ چا کے گج کے بولو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا اللہ، جیہدی آواز اچی، جیہدے ہتھ اچے، اوہدے مقدر اچے ہو جان۔ سبحان اللہ۔ انج دی سبحان اللہ بولو، پتہ لگے۔ مینوں آندے ہی انتظامیہ نے، وسیم بھائی مینوں فون تے وی آہندے ہن، مجمعے نوں جگا کے رکھنا ہے۔ انشاءاللہ مجمع سیں جاوے تاں میری ذمہ داری ہے۔ تے جنہاں دا اتوں خطاب ہے، جیہڑا بندہ گھروں سونہہ چا کے آیا، سبحان اللہ نہیں بولنی، او ساریاں توں اچے ہتھ کر کے کہنی ہے سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، انشاءاللہ میں کلام او پیش کرنا ہے۔ میری تے مفتی صاحب دی جمعے نوں اک ڈسکس ہوئی۔ آپ نے فرمایا کہ مسلک دا درد سینے وچ ہونا چاہیدا ہے۔ میں کہنا کسے نوں کجھ نہیں، لیکن دسنا ہے۔ اج کل دو گروپ نیں، پنج تن دا ذکر کرو تے کئی بندے فتویٰ لا دیندے نیں، شاید سنی نہیں۔ تے چونہہ دا ذکر کرو تے فیر وی فتویٰ لگ جاندا ہے، سنی نہیں۔ تے میں اج دسنا چاہنا، سنی ہوندا کون ہے؟ سنی دی پہلی نشانی بھئی جس دی گل وچ جھول نہیں ہوندا، نہ سر ڈانواں ڈول نہیں ہوندا۔ واہ، واہ، واہ۔ سجے کھبے ویکھنا ہے، سجے کھبے ویکھنا ہے۔ جس دی گل وچ جھول نہیں ہوندا، او نہ سر ڈانواں ڈول نہیں ہوندا۔ اوئے اندروں باہروں اک ہوندا ہے، سنی گول مٹول نہیں ہوندا۔ اندروں باہروں اک ہوندا ہے، اندروں باہروں اک ہوندا ہے، سنی گول مٹول نہیں ہوندا۔ تے جے سنی دی پہچان کرنی ہووے تے کیویں کرنی ہے؟ میں انج کہندا نا، نہ کڑنے آں، نہ کڑنے آں، نہ مفت کسے نال سڑنے آں۔ ہائے، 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 واہ، واہ۔ نہ کڑنے آں، نہ کڑنے آں، نہ کڑنے آں، نہ کڑنے آں، نہ مفت کسے نال سڑنے آں، رحمت دی پوڑی چڑھنے آں، اسی نعت حضور دی پڑھنے آں۔ ایمان اے ساڈا کہندا اے، ساڈے دل وچ سوہنا رہندا اے۔ ایمان اے ساڈا کہندا اے، ایمان اے ساڈا کہندا اے، ساڈے دل وچ سوہنا رہندا اے۔ ساتھوں دور دور تنگدستی اے، ساڈی نظراں وچ اک ہستی اے، ہر ہیچ بلندی پستی اے، ایہہ نام نبی دی مستی اے۔ جیہڑا روشن روشن سینہ اے، ساڈے دل وچ شہر مدینہ اے۔ جیہڑا روشن روشن سینہ اے، جیہڑا روشن روشن سینہ اے، ساڈے دل وچ شہر مدینہ اے۔ اسی غوث دا لنگر کھانے آں، اجمیر شریف وی جانے آں۔ اسی غوث دا لنگر کھانے آں، اسی غوث دا لنگر کھانے آں، اجمیر شریف وی جانے آں۔ اسی رب نوں جدوں منانے آں، پنج تن دے ہاڑے پانے آں۔ نہ پاگل نہ سودائی آں، اسی مرشد دے شیدائی آں۔ نہ پاگل نہ سودائی آں، اسی مرشد دے شیدائی آں۔ ہن پتہ لگے گا کون بولے گا تے کون چپ رہے گا۔ نہ پاگل نہ سودائی آں، اسی مرشد دے شیدائی آں۔ صدیق توں چانن لینے آں، فاروق دے قدمیں ڈھینے آں۔ صدیق توں چانن لینے آں، صدیق توں چانن لینے آں، فاروق دے قدمیں ڈھینے آں۔ عثمان دی یاد چ رہنے آں، اسی حیدر حیدر کہنے آں۔ سرکار دے کل فقیراں نوں، اسی مندے ساریاں پیراں نوں۔ سرکار دے کل فقیراں نوں، سرکار دے کل فقیراں نوں، اسی مندے ساریاں پیراں نوں۔ ساڈا ذوق وی سب توں اعلیٰ اے، ساڈا شوق وی سب توں بالا اے۔ اوہدے نام دی گل وچ مالا اے۔ اے ساڈے گھر وچ نور اجالا اے۔ جیندا عاشق حق تعالیٰ اے، او ساڈا کملی والا اے۔ جیندا عاشق حق تعالیٰ اے، او ساڈا کملی والا اے۔ اسی منگتے غیر گلی دے نہیں، اسی منگتے غیر گلی دے نہیں، اسی دشمن پیر ولی دے نہیں، اسی ویری غوث جلی دے نہیں، اسی منکر مولا علی دے نہیں، اسی رجے پجے پنی آں، اسی ناصر اصلی سنی آں۔ جیندا رہو گیلانی ساؤنڈ، جیندا رہو، سلامت رہو۔ اے جدوں لبیک دا نعرہ لگدا ہے نا، بندے جوش نال نعرہ لاندے نے، دو چار بندے وچوں اس واسطے نہیں لاندے، شاید ایہہ بابے خادم رضوی دا نعرہ ہے۔ ایہہ بابے خادم رضوی دا نعرہ نہیں، بابے خادم رضوی جگا کے دسیا کہ ساڈا آہ نعرہ ہے۔ حضرت علامہ قاری حق نواز صاحب اور عظیم خطیب حضرت علامہ قاری حاکم علی صاحب، حضرت علامہ قاری محمد اویس صاحب، معزز علماء جلوہ گر نے۔ میں درود اہل بیت پیش کرنا چاہنا۔ میں جیہڑی آیت پاک تلاوت کیتی، اس دا ترجمہ پیش کرنا چاہنا کہ صاحب قرآن پر درود ہو، سلام ہو۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ چیتے رہسی کہ بار بار آکھنی پوسی؟ نہیں، انج نہیں، انج نہیں۔ اک واری گوڈے چھڈ کے ہتھ چا کے اچی آکھو نا سبحان اللہ۔ یا اللہ، جیہڑا سجا ہتھ برکت والا چک کے گج کے سبحان اللہ بولے، اوہدا ہتھ پوری زندگی کسے کمینے دا محتاج نہ ہووے۔ یا اللہ، جیہڑا کھبا ہتھ چک کے دل نال سبحان اللہ بولے، اوہنوں مدینہ پاک دی حاضری نصیب ہو جائے۔ سبحان اللہ۔ تے اگلی گل تے ماں باپ نال محبت کرن والا چپ نہیں رہے گا۔ یا اللہ، جیہڑا دوویں ہتھ اچے کر کے گج کے سبحان اللہ بولے، ذکر مصطفیٰ دا صدقہ اوہدے ماں باپ دی بخشش ہو جائے، دی بخشش ہو جائے۔ انج سبحان اللہ کہنی ہے تو صاحب قرآن پر، صاحب قرآن پر درود ہو، سلام ہو۔ ارے نبی مہربان پر درود ہو، سلام ہو۔ صاحب قرآن پر، صاحب قرآن پر درود ہو، سلام ہو۔ نبی مہربان پر درود ہو، سلام ہو۔ اور بات ہے ایمان کی، وہ جان ہے جہان کی۔ بات ہے ایمان کی، بات ہے ایمان کی، بات ہے ایمان کی، وہ جان ہے جہان کی۔ ارے دو جہاں کی جان پر درود ہو، سلام ہو۔ دو جہاں کی جان پر، دو جہاں کی جان پر، دو جہاں کی جان پر درود ہو، سلام ہو۔ اور خدا کا وہ حبیب ہے، جان سے قریب ہے۔ خدا کا وہ حبیب ہے، خدا کا وہ حبیب ہے، خدا کا وہ حبیب ہے، جان سے قریب ہے۔ ارے حبیب رحمان پر درود ہو، سلام ہو۔ حبیب رحمان پر، حبیب رحمان پر، رحمان پر درود ہو، سلام ہو۔ حبیب رحمان پر درود ہو، سلام ہو۔ میں وآلہ دا ترجمہ کرنا ہے۔ حبیب رحمان پر درود ہو، سلام ہو، صحابہ کی بہار پر، نبی کے پیارے یار پر۔ صحابہ کی بہار پر، صحابہ کی بہار پر، نبی کے پیارے یار پر، ارے حیدر کرار پر درود ہو، سلام ہو۔ حیدر کرار پر، حیدر کرار پر درود ہو، سلام ہو۔ قاری حق نواز صاحب، اگلے مصرعے تے نصیباں والے بندے کولوں سبحان اللہ منگنی نہیں، ہتھ وی اچا ہو جائے گا، آواز وی اچی ہو جائے گی کہ ان کے ہر اصول پر، زہرا بتول پر۔ ان کے ہر اصول پر، ان کے ہر اصول پر، زہرا بتول پر، ارے آل رسول پر درود ہو، سلام ہو۔ آل رسول پر، آل رسول پر درود ہو، سلام ہو۔ میں حضور دی بارگاہ چ، مولا علی دی بارگاہ چ درود و سلام دا نذرانہ پیش کیتا ہے۔ مولا علی دی بارگاہ چ ہو کے سیدہ کائنات دی بارگاہ وچ، تے ہن میں سیدہ کائنات اور مولا علی دے دو شہزادیاں دی بارگاہ چ پیش ہونا ہے تے انج کہنا ہے کہ نبی کے نور عین پر، علی کے دل کے چین پر، نبی کے نور عین پر، نبی کے نور عین پر، علی کے دل کے چین پر، ارے حسن اور حسین پر درود ہو، سلام ہو۔ حسن اور حسین پر، حسن اور حسین پر درود ہو، سلام ہو۔ لے قاری نیاز صاحب، اے راوی دے بندیاں دا جوش ویکھنا، جنہاں ہتھ اچے کیتے نیں، میں اوہدے ہتھاں نوں سلام انج پیش کرنا ہے کہ درد پر احساس پر، درد پر احساس پر، وفا میں شخص خاص پر، ارے غازی عباس پر درود ہو، سلام ہو۔ غازی عباس پر، غازی عباس پر درود ہو، سلام ہو۔ کلام تے بڑا لمبا ہے، پر میں آخری جملہ پیش کرنا چاہنا۔ غازی عباس پر درود ہو، سلام ہو، ساغر اس کمال پر، ساغر اس کمال پر، نبی لجپال پر، ارے نبی کی ساری آل پر درود ہو، سلام ہو۔ نبی کی ساری آل پر، نبی کی ساری آل پر درود ہو، سلام ہو۔ صاحب قرآن پر درود ہو، سلام ہو۔ ارے نبی مہربان پر درود ہو، سلام ہو۔ نبی مہربان پر درود ہو، سلام ہو۔ تو حضرات گرامی، آؤ اس درود و سلام دی پاک، مقدس، معطر، منور، نورانی، سالانہ عظیم الشان محفل پاک دا آغاز باقاعدہ تلاوت کلام پاک نال کرنے آں۔ تلاوت کلام پاک لئی میں مائیک جس عظیم قاری قرآن نوں پیش کرنا چاہنا، قبلہ۔ اچھا، ماشاءاللہ، بڑی خوشی ہوئی، ساڈے درمیان موجود نیں فخر اہل سنت، سرمایہ اہل سنت، مجاہد اہل سنت، پیر طریقت، رہبر شریعت، عاشق رسول، عاشق مدینہ، جناب محترم حضرت علامہ پیر محمد صدام حسین شاہ صاحب سلطانی صاحب ملتان شریف توں تشریف لیائے نیں۔ میں تمام عاشقان مصطفیٰ دی طرفوں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید کہواں گا کہ پیری پور ملتان شریف توں قبلہ پیر صدام حسین شاہ صاحب۔ پیر طریقت، رہبر شریعت، محترم المقام قبلہ پیر ثقلین شاہ صاحب دامت برکاتہم القدسیہ تشریف فرما ہن۔ میں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید کہندیاں ہویاں ہن میں مائیک جس قاری قرآن نوں پیش کرنا ہے، میرا اک ہر نعت خوان نوں، قاری نوں، خطیب نوں بلان دا الحمدللہ پاکستان وچ اک منفرد سٹائل ہے، میرا اک اپنا انداز ہے۔ میں اس انداز نال انج کہنا ہے کہ آن والا قاری قرآن، اس قاری دی بہت ہی خوبصورت آواز ہے، تلاوت دا بڑا ہی پیارا انداز ہے۔ او قاری قرآن آسمان قرات دا شہباز ہے، اس دی آواز وچ سوز و گداز ہے، جنھے ہن باقاعدہ تلاوت نال محفل دا کرنا آغاز ہے۔ ہن جدوں کھول ہی دینا راز ہے، تے کیوں نہ کہہ دیواں کہ او آن والا قاری قرآن قاری محمد کاشف نیاز ہے۔ زینت القراء، فخر القراء، نجم القراء، جناب محترم قاری محمد کاشف نیاز سواگی صاحب تشریف لیا کے تلاوت کلام پاک نال اس پاک محفل دا باقاعدہ آغاز فرمان گے۔ قاری محمد کاشف نیاز سواگی صاحب۔